بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اب بلا تاخیر شہزادہ خطابت حضرت علامہ مولانا ثاقب سرور ساقی حافظ اللہ دگی اپیل کرانگا۔ انشاءاللہ الرحمن وہ اپنا مفصل بیان جاری فرمون گے علامہ ثاقب سرور ساقی صاحب۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی واجعل لی وزیرا من اہلی۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون۔ اسلام کی عظمت کے مینارے ہیں صحابہ، اسلام کی عظمت کے مینارے ہیں صحابہ، اسلام ہے دریا تو کنارے ہیں صحابہ، واللہ کہ ہمیں جان سے پیارے ہیں صحابہ۔ اس قوم کو ذرا بیدار تو ہو لینے دو، ہر فرد پکارے گا ہمارے ہیں صحابہ۔ جڑے آ بیٹھے نہیں اولا بیٹھے، جڑے آ بیٹھے نہیں اولا بیٹھے، چھری پھیر محبتاں ساریاں نو پیار کملی والے نال پا بیٹھے۔ روم فارس تے حبس چھڑ کے کلی کملی والے دے بوئے تے پا بیٹھے۔ ساکیوں نہ ہور کی لینا رب کولوں جڑے لب حبیب خدا بیٹھے۔ ہر قسم دی حمد و ثنا اس خالق کائنات اللہ احکم الحاکمین واسطے، درود و سلام سید الاولین والآخرین امام اعظم امام دین جناب محمد کریم صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے۔ دوستو اور عزیز ساتھیوں، سماعت فرمانے والی با پردہ اسلامی ماں اور بہنوں، اس مالک دا بے حد شکر گزار ہاں جس نے اج مینوں تہانوں دین دی نسبت نال مل بیٹھن دا اپنے گھر دے اندر موقع نصیب فرمایا۔ تے ذرا قریب قریب ہو جاؤ۔ ماشاءاللہ تواڈی اس خاکی دی عظیم و شان فقید المثال سالانہ دو روزہ اہل الحدیث کانفرنس برادرم عزیزم محمد صادق صاحب، بھائی ابو بکر صاحب، عامر صاحب اور جتنے دوست و احباب دیگر انہاں دی پوری ٹیم جس توجہ نال محبت نال پیار نال
کوشش اور کاوش کر کے اس پروگرام دا انعقاد کردے نے. میں دعا گو ہاں اللہ پاک انہاں جواناں دی جوانی دے اندر برکتاں دا نزول فرمائے. جنہیں تسی بیٹھے ہو میرے سمیت اللہ اساں ساریاں دیاں دلی جائز تمناواں آرزوواں پوریاں فرمائے. اسٹیج تے تسی دیکھ رہے ہو اہل حدیث یوتھ فورس ضلع چھنگ دی قیادت موجود ہے. لقب صحابی اور شرف صحابی یہ بہت بڑا اعزاز ہے، بہت بڑا تمغہ ہے، اور بڑے خوش نصیب سن او عظیم ہستیاں جنہوں اللہ رب العزت نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی صحبت عطا فرمائی. صحابی دا انکار یہودی کرے تے گل سمجھ آؤندی، کیونکہ یہودی تے صحابی نو مندا ہی نہیں. صحابی دا انکار عیسائی بھی کرے تے گل سمجھ آؤندی، کیونکہ عیسائی نے بھی صحابی نو منیا. جدوں نے نبی نو نہیں منیا تے صحابی نو منیا. کوئی مجوسی کرے، کوئی غیر مذہب کرے، کوئی آتش گدا کرے، گل سمجھ آؤندی. انہاں نبی پاک نو نہیں منیا، پھر صحابی دی حیثیت اور مقام اور عظمت اور مرتبے اور فضیلت نو بھی منیا. تھوڑے تھوڑے بول لو، ایویں 2-4 منٹ پھر نہ بولیا جائے. ایک انسان صحابی نو مندا ہے، لقب صحابی بھی مندا ہے، شرف صحابی بھی مندا ہے. اور آسان کرا جماعت صحابی نو بھی مندا ہے، اصحاب محمد صلی اللہ علیہ وسلم نا اقرار بھی کردا ہے اور مندا بھی ہے اور قائل بھی ہے. پھر انہاں دے اندر نقص نکالدا ہے، انہاں دی سیرت دے اوپر انگلیاں اٹھاندا ہے، انہاں دیاں نمازاں تے روزے تے حج تے زکوٰۃ تے صدقات تے ذکر و اذکار انہاں دے اوپر تبصرہ کردا ہے. یہ گل سمجھ نہیں آتی. یا تے یہودی ہو کے صحابی دا انکار کیتا جائے، صحابی نو منیا ہی نہ جائے، گل سمجھ چاہندی. ایک بندہ صحابی دا قائل بھی ہے، شرف صحابی نو مندا بھی ہے، منصب صحابی تو مندا بھی ہے، قائل بھی ہے. پھر او دے اندر نقص نکالدا ہے. کادے؟ انہاں دے شب و روز دے، انہاں دے ایمان دے، انہاں دی نماز دے، انہاں دے روزے دے، انہاں دے قرآن دی تلاوت دے. تو سنیے میری دلیل تے غور کیجیے. صحابی بندہ نمازاں پڑھ کے بندا ہی نہیں. نمازاں پڑھ کے بندہ صحابی بندا، روزے رکھ کے بندہ صحابی بندا، حج کر کے بندہ صحابی بندا، صدقہ خیرات کر کے بندہ صحابی بندا. صدقہ کرنے والا، مال تقسیم کرنے والا سخی ہو سکتا ہے صحابی، حج کرنے والا حاجی ہو سکتا ہے صحابی، نمازاں پڑھنے والا نمازی ہو سکتا ہے صحابی رسول ہو سکتا. جدو نمازاں دے ذریعے صحابی بنیا ہی نہیں، پھر نمازاں تے اعتراض کیوں ہے؟ پھر انہاں دے روزیاں تے اعتراض کیوں ہے؟ پھر انہاں دے ذکر و اذکار تے اعتراض کیوں ہے؟ ہن تسی پوچھو گے بھی اگر نمازاں نال بھی صحابی نہیں بنیا، روزے نال بھی صحابی نہیں بنیا، پھر صحابی بنیا کیویں؟ لقب صحابی اور نسب صحابی اے بندہ ہے بندہ صحبت چوں. صحابی نکلے ہے صحبت چوں. تے صحبت جنوں ملی ہے نا آمینہ دے لال دی، او بن گیا ہے کون؟ جن نے ایمان دی حالت نبی پاک نو ویکھیا ہے او کون ہے؟ جیڑا اس ایمان تے مر گیا ہے او کون ہے؟ تھوڑی جی آواز کٹاؤ دی یار، کدھر بیٹھا ہو؟ آواز ذرا تھوڑی کم کرو، شور زیادہ. لقب صحابی منن واسطے نبی پاک دی صحبت دا مننا ضروری. میری دلیل تے غور کیجیے. یہودیاں دا ایک بچہ ہے،
نبی پاک صلی اللہ علیہ وسلم دی مجلس پاک دے اندر ہوندا ہے. چند دنوں تو نہیں سی آ رہا. نبی پاک صلی اللہ علیہ وسلم اس یہودی دے گھر چلے گئے. جدو ویکھیا نا واقعہ بڑا مشہور ہے کہ بچہ وقت نزا دے قریب ہے تو نبی پاک نے دعوت اسلام دیتی. اس بچے نے کلمہ پڑھ لیا. اجے کلمہ پڑھے آئیے اس بچے دیاں نظرہ نبی پاک دے چہرہ پاک وال نے. نبی پاک دیاں نظرہ مبارک اس بچے وال نے. جان جانے آفری ہو گئی کہ آنکھوں میں اشارے ہو گئے ہم تمہارے اور تم ہمارے ہو گئے. یہ بچہ فوت ہو گیا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا یہودی یہ بچہ ہن تیرا نہیں یہ بچہ میرا ہے. وہ بچہ صحابی بنے ہے کہ نہیں؟ صحابی رسول دا شرف ملے ہے کہ نہیں؟ انہیں کو نماز پڑھی ہے, انہیں کو روزہ رکھے ہے, انہیں کو حج کیتا ہے. ایک اور دلیل تے غور کیجیے. ایک بندہ آیا ہے نبی پاک مسجد تشریف فرما لے. آگے کہندا ہے جی میں اسلام قبول کرنا چاہنا, مینوں اراکین اسلام موٹے موٹے دس دے ہو تو مینوں بڑی کال ہے, بڑی جلدی ہے, میں جانا ہے. تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کلمہ پڑھایا, انہوں اراکین اسلام تو متعارف کروایا. اے اٹھیا کہندا اے دے وچ اضافہ بھی نہیں کرانگا, اے دے وچ کاٹا بھی پتہ چلے ہے دین او ہے, صحابیاں دا دین او ہے جو نبی پاک دی زبان مبارک جو نکل گیا ہے. پھر اس دین چ کاٹا کرنا بھی اہل سنہ دا کم, او دے وچ وعدہ کرنا بھی اہل سنہ دا کم. اے سواری تے سوار ہویا ہے, سواری چلی ہے, سواری گری, اتو سوار گریا, جان جانے آفری ہو گئی. نبی پاک صلی اللہ علیہ وسلم دیکھ رہے نے, صحابہ دیکھ رہے نے. فرمایا صحابہ چلیے اٹھائیے اپنے نوے مسلمان ہونے والے بھائی نو. اٹھایا گیا, کفنایا گیا, جنازہ پڑھایا گیا, انہوں قبر دے اندر اتاریا گیا. دسو اس صحابی رسول نے کوئی نماز پڑھی, انہیں کو روزہ رکھے ہے, انہیں کو حج کیتا ہے, انہیں کو صدقہ خیرات کیتا ہے. وہ نمازہ پڑھن نال بندہ صحابی نہیں بندا. صحابی بندا ہے صحبت مصطفیٰ نال, صحابی بندا ہے نبی پاک دی صحبت حاصل کرے ہیں. اگر اعتراض منصب صحابی تے ہے, اگر اعتراض لقب صحابی تے ہے, اگر اعتراض شرف صحابی تے ہے, اگر اعتراض ایمان صحابی تے ہے, میں اس علاقے اور ارد گرد دی ہوا اور فضا تو واقف ہاں. سنو میرا پیغام اور میری دعوت تے غور کیجئے. اگر کسی نو اعتراض لقب صحابی اور شرف صحابی تے ہے, او دا اعتراض صحابی تے نہیں, اعتراض نبی پاک تے وے. نبی پاک تے اعتراض کرن دا مقصد ہے کہ اللہ تے اعتراض ہے. جیدہ اللہ تے اعتراض ہے وہ بندہ مومن ہو سکتا ہے, وہ بندہ مواحد ہو سکتا ہے. تسی نام نال مروب نہ ہویا کرو. ایک کئیاں بندیاں نے نام لکھ لیا اسی مومن, حالاں ان انڈیا لے کہندے نے کشمیر ساڈا تے کشمیر انہاں دا ہے. وہ کشمیر اور نام لین نال انہاں دا تے نہیں ہو گیا نا. جے بندہ کوئی مومن نام رکھ لوے وہ مومن نہیں ہوندا. مومن کون ہے؟ فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا. اگر ایماندار بننا چاہندے ہو, ایماندار کہلوانا چاہندے ہو, اگر ایماندار دیا صفان دے اندر کھلونا چاہندے ہو تو آڈا حق بند ہے ایمان لے آؤ کہ جنجدہ ایمان میرے نبی دے صحابہ دا ایمان ہے, انجدہ ایمان ہونا ضروری ہے. کون نے صحابی رسول؟ سنیے میں جنہ ہستیاں دا ذکر کرنا چاہنا, میری تو گلول توجہ کیجئے. اے مکہ فتح ہو گئے ہے. مکہ جدو فتح ہویا تے مرشد پاک نے عام اعلان کر دیتا ہے, فرمایا جیڑا بیت اللہ دے اندر داخل ہو جائے اسی انہوں معاف کر دیتا ہے, جیڑا بیت اللہ دے اندر آ جائے انہوں بھی معافی ہے, وہ بھی دار امن دے اندر آ گیا, بیت امن دے اندر آ گیا ہے. جیڑا اپنے کر دی کنڈی لا لوے انہوں بھی
معافی ہے انہوں بھی معافی ہے اس تو بھی انتقام تے بدلہ نہیں لیا جائے گا جیڑا آ جاوے ابو سفیان دے کر انہوں بھی بولو تھوڑا تھوڑا جیڑا سردار ابو سفیان رضی اللہ تعالیٰ عنہ دے کر آ جائے انہوں بھی میں تو گل سمجھانی ہے انہوں بھی جیڑا سردار ابو سفیان دے کر آ جائے انہوں بھی معافی ہے رضی اللہ تعالیٰ عنہ کروڑوں بار رضی اللہ تعالیٰ عنہ دسو جیڑا نبی دا دشمن کافر مشرک بت پوجن والا ابو سفیان دے کار آ جائے انہوں معافی ہے تے جیڑا ابو سفیان دے کار جمع ہے اس امیر معاویہ نو معافی نہیں اور جیڑا ابو سفیان دے کار پلے ہے اس سردار امیر معاویہ نو معافی نہیں او دے ایمان تے اعتراض کیوں ہے او دی فتحوت تے اعتراض کیوں ہے او دی شرف صحابیت تے اعتراض کیوں ہے او دے لقب صحابی تے اعتراض کیوں ہے او ایتھے تے کافرانو معافی ہے تے جیڑا جمعی ابو سفیان دے کارے انہوں معافی نہیں کون امیر معاویہ بن ابی سفیان رضی اللہ تعالیٰ عنہ جنہ دی شان دے ایک اور دلیل سنیے آج لوگ اعتراض کر دینے لقب صحابی اور منصب صحابی اور شرف صحابی تے اور کیجئے جناب امیر معاویہ بن ابی سفیان رضی اللہ تعالیٰ عنہ عظیم ہستی ہے جیڑا کسے بھی جنگ دے اندر میرے نبی دے مد مقابل نہیں آئے میرے نبی دے سامنے تلوار نہیں چکی میرے نبی دے سگے چچا حضرت عباس جنگ بدر دے اندر آئے نے میرے نبی دے دماد ابو العاص رضی اللہ تعالیٰ عنہم اب جنگ بدر دے اندر آئے نے اے جنگ بدر دے قیدیاں دے اندر وینا دا شمار ہوندا ہے سنو پیارے ہو میرا امیر معاویہ ہوئے جنہیں کدی بھی نبی پاک دے مد مقابل تلوار نہیں چکی کیوں نہیں چکی فی صحف مکرمہ مرفوع مطہرہ بِأَيْدِي سَفَرَا کِرَامٍ بَرَرَا قُتِلَ الْإِنسَانُ مَا اکفارا کیوں نہیں تلوار چکی اے نبی پاک دے سامنے نے فرمایا امیر معاویہ کان تے کی لئی پھرنا فرمایا سونے او کان تے قلم ٹنگی ہوئی ہے فرمایا اس قلم نال قرآن لکھیا کر جیڑا ہاتھ قرآن لکھے او ہاتھ بے ادب ہوندا کدی بے ادب بھی تو انو عالم دین لبے ہے ہووے عالم ہووے قرآن دا ماہر ہووے قرآن دا حافظ بے ادب ہویا ہے کدی پلیت بندے دے کول بھی قرآن ویکھے آجے کدی نپاک بندے کول بھی قرآن ویکھے آجے اے میز پاک ہے تو اے دے اوپر قرآن رکھے ہے اگر اے نپاک ہوندا تے ایتھے قرآن آ سکدا سی ایتھے قرآن رکھے آ جا سکدا سی نپاک جگہ تے کوئی قرآن رکھن دیتا ہے وہ 1400 سال گزرن تو بعد بھی نپاک جگہ تے کوئی قرآن نہ رکھن دے وے نپاک بندے نو قرآن نہ اٹھان دے وے نپاک پھٹی تے قرآن نہیں رکھے آ جا سکدا تے سنو قرآن لکھن والا نپاک ہے نعوذ باللہ وہ جنہیں قرآن لکھے وہ ہاتھ نپاک نے وہ جنہیں قرآن لکھے وہ ہاتھ نجاست والے نے نعوذ باللہ جھوٹ بول دینے ظالم بدبخت جڑے کہیں دینے سنو نبی پاک دے صحابی امیر معاویہ بن ابی سفیان رضی اللہ تعالیٰ عنہ کون نے اہل الحدیث کانفرنس دے اندر آنے والو سنو منہج اہل حدیث کیا ہے مسلک اہل الحدیث کیا ہے میرے مسلک دی اصحاب محمد صلی اللہ علیہ وسلم دے نال محبت اور پیار کیا ہے اور کیجئے کون نبی پاک دے یار صحابی امیر معاویہ بن ابی سفیان رضی اللہ تعالیٰ عنہ قرآن کہندہ اے دے ہاتھ بڑے آلہ نے انہا ہتھا نے تے رب دا قرآن لکھے آئے انہا ہتھا نے رب دا قرآن لکھے اور قرآن کتنی بڑی کتاب ہے فرمایا یتلو علیہم آیاتہی ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ جہالت سی نبی پاک دے آن تو پہلا میرے مرشد نے اس جہالت نو ختم کیتا ہے قرآن دی دولت دے نال انہا سینیاں نو پاک کیتا ہے قرآن دی بارش دے نال انہا سینیاں چ نور بھرے ہے قرآن دے نال غور کرنا اے نبی سلیمان دا دربار لگا ہوئے ہے اور اس دربار دے اندر ایک پرندہ گم ہو گیا ہے
جیدہ نام حدود ہے بڑے بڑے دے نام نے کوئی انو ترخان کہندہ ہے کوئی پکھو رائی کہندہ ہے بڑے بڑے لوگ آئے دے نام رکھے ہوئے نے یہ دے سر دے اوپر بھی چون جندی ہے تے سر تو نیچے بھی چون جندی ہے تے انو حدود قرآن نے مخاطب کر کے بھلایا ہے اے اچانک پرندیاں چو غائب ہو گیا تے جدو پرندیاں چو غائب ہویا نا تے نبی سلیمان پوچھ دینے کدھر گیا ہے حدود کون بولیا کہاں بولیا کون بولیا کون بولیا نبی دے پیاراں دے خلاف جدو بھی بولے نے کالے رنگ والے ہی بولے نے اے کہاں بولیا تے کہندا ویکھو جی تانوں بغیر پوچھن تو ہی ٹر گیا ہے اے کی اصول ہے فرمایا وتفقد الطیر وقال مالیا لا ارى الهدهد ام كان من الغائبین نبی سلیمان علیہ السلام بولے تھے کی کہندے نے لو عذبنہ عذابا شدیدا آن دیو ایدو میں عذاب شدید دیاں گا ایدی گردن ہی تن تو جدا کر دیاں گا اینو زبائی کر دیاں گا جدو حدود پرندہ واپس آیا نا ایک کہاں راچ ملیا تے کہندہ ٹرو نا نبی نے آج تو آنو زبا کر دینا ہے نبی نے تو آنو آج زبا کر دینا انہیں کہا کالے لباس والے وہ کالی چمڑی والے سن نبی دے ہتھوں زبا ہو جائیے اس تو بڑا اعزاز کیے میں کالے کہاں دی گل کر رہے ہیں کالے کہاں دی گل کر رہے ہیں انہیں کہا کاما چپ کر اگر نبی دے ہتھوں زبا ہو جائیے اس تو بڑا اعزاز کیے سارا واقعہ سنایا کہ عورت حکمران ہے اور عورت دی حکمرانی جائز ہے عورت دی حکمرانی پرندے نو چنگی لگی عورت دی حکمرانی پرندے نو چنگی لگی تے آج مولویاں نو بھی آج اہل ایمان نو بھی گل کر دے سا اجازت ہے نا لے لئیے پہلی ڈر ہے ساڑھا عورت دی حکمرانی جائز ہے تے تواڈے حلقے چ بھی عورت امیدوار ہے نا جماعت دی امانت ہے تواڈے کول ووٹ کی دی امانت ہے او بولو مرو مدینے جا کے ووٹ کی دی امانت ہے ہون تک اپنے ڈیریاں دے نام تے ووٹ دے کے ویکھے جے ہون تک برادریاں دے نام تے ووٹ دیتے جے ہون تک یارانیاں دے نام تے ووٹ دیتے جے تے راضی ہو ملک ڈیفالٹ ہو گیا ملک ڈیفالٹ ہو گیا راضی ہو ہون ووٹ دیو ذرا اسلام دے نام تے ہون ووٹ دیو بولو اے گل توانو ہضم نہیں ہونی تے بھگتو نہیں ہونی تے بھگتو سانو کی ہے اسی تے کھا رہے ہیں سو رہے ہیں آ رہے ہیں جا رہے ہیں ساڑھے اللہ سارے ہی اس وجہ تو اے ووٹ کی دی امانت ہے اس میری شور کوٹ والے ہو اے صدا عام کر دے ہو ووٹ کی دی امانت ہے انشاءاللہ تواڈے ووٹ دا سودا نہیں ہوئے گا تواڈے ووٹ دا ضائع نہیں ہوئے گا تواڈا ووٹ کوئی شرابی اور سودی نہیں لے کے جائے گا انشاءاللہ جماعت دے اکابرین فیصلہ کر چکے رہے اور جماعت انشاءاللہ بیدار جماعت ہے ساڈا لیڈر بھی بیدار ہے ساڈا قائد بھی بیدار ہے بڑی بڑی آڈیو اور ویڈیو لیک دا زمان ہے بڑی بڑے توشہ خانہ چو گفٹ جڑے نیلام ہو رہے نے تے بڑیاں دے نام آئے نے آج تک علامہ پروفیسر ساجد میر دا نام آیا ہے کسے توشہ خانہ دے گفٹ چو نام آیا ہوئے کوئی آڈیو ویڈیو لیک ہوئی ہوئے اے بے کردار گاسی ہے اے ماضی بھی بے داغ ہے حال بھی بے داغ ہے بے داغ کی عادت ہے اللہ دے حکم دے نال تے ووٹ کی دی امانت ہے ووٹ کی دی امانت ہے ہولے ہولے بول دے ہو ووٹ کی دی امانت ہے جماعت نو ووٹ دے ہو قرآن و سنت نو پرموٹ کرنا چاہتے ہو علم بلند کرنا چاہتے ہو تے جماعت دی حیثیت نو سمجھو جماعت دے مقام نو سمجھو اے عظیم و شان تو آڈے اس چک دی کانفرنس ہے تسی پورے گاؤں دے طول و عرض چو تشریف لے آئے ہو اس بار جماعت تے اعتماد کرو انشاءاللہ جماعت تو انو رائے گاں کرے گی تے اونا تو بھی بچنا ہے جڑے جماعت تو نکل کے نوے نشانہ نال سامنے آن انہاں تو بھی بچنا ہے اور کرنا میں جو پیغام دینا چاہنا
خود پرندہ کہندا کہ عورت دی حکمرانی چنگی نہیں لگی نبی سلیمان پیغمبر جی گل ایتھے ہی بس نہیں گل اے بھی ہے کہ انہوں سجدہ بھی کر دینے نبی سلیمان نے خط لکھیا واقعہ بڑا مشہور ہے ملکہ بلقیس نبی سلیمان دے دربار دے اندر آن لگی ہے تے جناب سلیمان پیغمبر فرماندے نے کون ہے جو ملکہ بلقیس دا تخت ہیرے آدھا میرے کول لے آوے اس مجلس دے وچوں جن کھڑا ہویا کہندا جی آنکھ بند کرو آنکھ کھولو میں تخت واڈے قدمہ چ رکھ دیاں گا کہندے نے نہیں بڑی تاخیر ہے کوئی اور کھڑا ہوئے ایک اور انسان کھڑا ہویا بندہ کھڑا ہویا تے کہندا ہے نبی سلیمان پیغمبر جی پل جھپکن تو بھی پہلا میں تواڈی مجلس دے اندر اس تخت نو لے آواں گا قرآن کہندا ہے اس بندے کول طاقت کی ہے ہوائی چیزاں نہیں ایدے کول طاقت کی ہے علم من الکتاب ایدے کول کتاب دا علم ہے ایدے کول کتاب دا علم ہے اس علم دی برکت اور رحمت اتنی ہے کہ اللہ نے انہوں اتنا ماہر بنایا ہے تے کون ہے امیر معاویہ ہوں میں جس گل وال لے کے آنا چاہنا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جدے واسطے التجامہ کی تیاں فرمایا اللہم علمہ الکتاب والحساب وقیہ العذاب اللہ میرے معاویہ نو علم دا کتاب دا علم دے دے اللہم علمہ الکتاب قرآن کہہ رہے ہیں فی صحف مکرمہ مرفوعات مطہرہ بی ایدی سفارہ اے ہاتھ بڑے اللہ نے تے نبی پاک نے التجامہ کی تیاں سونے میرے امیر معاویہ نو کتاب دا علم دے دے کتاب دے علم آن تو بعد فرمایا والحساب اللہ انہوں حساب و کتاب دا بھی باہر بنا دے کیونکہ انہیں حکمران بننا نبی پاک نے فرمایا ہے میرے معاویہ اللہ تینوں حکمران بنائے گا ویکھی سونیا لوگاں تے ظلم نہ کری تے نال نبی پاک دعا کر رہنے والے حساب اللہ انہوں ماہر حساب بھی بنا دے ویسے حکمران حساب و کتاب دے پکے بڑے نے حکمران حساب و کتاب دے پکے بڑے نے جنہ دی 5-5 لاکھ تنخواہ نے انہاں دا 200 لیٹر پٹرول فری ہے تے جیڑا 500-700 تے دیہاڑی کردا ہے وہ 300 لے کے پوا رہے ہیں حساب تے پکے نہیں جیڑے دی 5 لاکھ ڈائریکٹر ہے محکمے دا وہ دی رہائش بھی فری ہے تے جیڑا اٹا پیا تھپدا ہے وہ کرائے تے تکے کھا رہے ہیں فرمایا والحساب اے ساڈے حکمران نے اللہ پاک انہاں حکمراناں نو ہدایت نصیب فرمائے جیڑے ترلے ساڈے اسحاق ڈار نے IMF دے کر چھڑے رہے انہیں ترلے اگر رب دے کر چھڑ دے تے رب نے حالات سولے کر دینے سن حالات بہتر کر دینے سن میرے مالک نے فرمایا اللہم علمہ الکتاب والحساب تے سونے مالکہ اگر حساب کوئی تھوڑی جی نرمی ہو جائے نا جیڑی گل میں دسنا چاہنا حساب سے تھوڑا جیا کاٹا وعدہ ہو جائے واقعی العذاب اللہ میرے معاویہ دی پکڑ نہ کری اللہ میرے معاویہ نو سزا نہ دیوی اللہ میرے معاویہ تے گرفت نہ کری اللہ میرے معاویہ دی گناہاں تے غلطیاں نو نوٹ نہ کری میرے مالکا وہ جیدیاں غلطیاں دی معافی پہلے ہی میرے مرشد نے دعاواں معاف کروا دیتی ہے آج دے انسان نو کی حق جاند ہے وہ امیر معاویہ دی خلافت دے اوپر اعتراض کرے ہاں لوگ اعتراض کرتے ہیں کہ جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ نو 19 سال مساجد تو گالی دیتی گئی خاکی دے غیور مسلمانوں دسے آجے تو آڈی اس جامع مسجد دے وچوں کوئی خطیب نعوذ باللہ کفر نقل کفر نہ باشد اس مسجد جو کوئی بندہ جناب علی رضی اللہ تعالیٰ نو دی شان چ گل کرے تسی کرن دے ہوگے وہ 1400 سال گزرن تو بعد نہیں کرن دیندے میرے علی دے روحانی بیٹے انہاں دی گستاخی نہیں کرن دیندے تے دسو امام حسن جو میرے علی دا حقیقی بیٹا ہے میرے معاویہ دے ہاتھ تے بیعت کر گئے ہیں 19 سال دور خلافت ہے میرے امیر معاویہ بن ابی سفیان دا تے میرے حسن نو گل نظر نہیں آئی میرے حسین نو گل نظر نہیں آئی آل نبی نو گل نظر نہیں آئی آل علی نو گل نظر نہیں آئی علی دی اولاد نو
تینوں گل نظر نہیں آئی جھوٹ بولتا ہے اعتراض لگاتا ہے اصل دشمنی اینو صحابی دے منصب تو ہے اصل اعتراض اینو شرف صحابی تو ہے سنیے میں پیغام دینا چاہنا امیر معاویہ بن ابی سفیان کون ہے جہدے بارے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا نبی پاک ماں ام حبیبہ دے کر آئے نے تے ماں جی ام حبیبہ امیر معاویہ دی پینے تے پائی دے سر دے اندر تیل لا رہی ہے پر نبی پاک پوچھ دے نے حبیبہ تینوں بھی معاویہ نال بڑا پیار ہے اللہ دے پیغمبر کیڑی پینے جنوں پراواں نال پیار نہ ہوے فرمایا میری ام حبیبہ تینوں بھی معاویہ نال پیار ہے نبی نو بھی معاویہ بڑا پیار ہے میرے رب نو بھی معاویہ بڑا پیار ہے کون معاویہ بن نبی سفیان جڑے دنیا تو گئے نے 19 سال نبی پاک دی چار پائی تے سوندے رہے وہ لوگ گل کردے نے ایک رات چار پائی میرے علی نو نبی پاک دی ملی ہے میرے علی دی شان اللہ ہے میرے علی دا مقام اللہ ہے میرے علی دی عزت اللہ ہے وہ علی میرا امیر المومنین ہے علی میرا خلیفۃ المسلمین ہے علی میری اکھاں دا نور ہے علی میرے ماتھے دا جھومر ہے علی میرے سینے دا تاج ہے علی میرے مسلک اور منہج دا سیرا ہے سنیے پیغام اہل حدیث کیا ہے جنہوں ایک رات نبی پاک دی چار پائی ملے وہ علی شان والا ہے جیڑا 19 سال امیر معاویہ سوندا رہا ہے وہ شان والا نہیں اس منصب دے اوپر فیصلے کر دے ہو دورہ معیار کیوں ہے دورہ ترازو کیوں ہے پیمانے دے دو رخ کیوں نے کون امیر معاویہ بن ابی سفیان رضی اللہ تعالیٰ عنہ جدو دنیا تو گئے نے تے کفن نبی پاک دا قمیض مبارک پا کے گئے نے انہاں دی اکھاں دے اندر نبی پاک دے ناخن تراشے رکھے گئے انہاں کول نبی پاک دے وال مبارک موجود سن جو انہاں دی قبر مبارک دے اندر انہاں دے سینے تے رکھ دیتے گئے پیارے او کون میرا امیر معاویہ ہے با حیا امیر معاویہ ہے حب صحابہ امیر معاویہ ہے نبی دی جماعت نال پیار کرنے والا میرا معاویہ ہے لوگ کہندے نے وچ میداناں دے لڑائیاں ہوئیاں نے جھگڑے ہوئے نے وہ جھگڑے ہو جاون تے پرا جدا نہیں ہوندے جھگڑے ہو جاون تے پرائیاں پراواں دے اندر بنڈا نہیں پیندیاں اے صحابہ پرا نے والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا والذین معه اے نبی پاک دے نال نے نبی پاک دے صحابہ کون نے نبی پاک دے نال نے ہر ویلے نبی دے پاس نے صحابہ ویسے بھی پاس نے اگر نہیں یقین دو اج بھی پاس نے دو اج بھی بولو دو اج بھی دو اج پاس ہے کہ نہیں وہ جے تہاڈی اکھاں وچ رڑک دے نے وہ پاس ہے کہ نہیں جڑے امت دے خلیفہ نے وہ پاس ہے کہ نہیں وہ جے دا نام گلی دے چوک تے لکھ دیتا جائے شیطان کولوں نہ گزرے وہ پاس ہے کہ نہیں اگر انہاں دا ایمان اللہ نہیں اگر شیخین دا ایمان اللہ نہیں اگر ایمان تقوی والا نہیں اگر ایمان پاکیزہ نہیں اگر ایمان اسلام والا نہیں تے نبی دا ساتھ کیوں ملے ہے نبی دا ساتھ ملے ہے کہ نہیں میں دسیا نبی دے یار سارے ہی پاس نے پاس دا مطلب کامیاب ہونا بھی ہے تو آڈے علاقے دے استاد عامر صاحب بیٹھے نے فتوی نہ لا دینا پاس دا مطلب کامیاب ہونا تے پاس دا مطلب قریب ہونا بھی ہے میرے نبی دے یار پاس بھی نے میرے نبی دے یار قریب بھی نے کنے کو قریب نے وہ یار میں نو سمجھ نہیں ہوندی تو انو لفظ صحابی تو اعتراض کیوں ہے نبی دے یاراں تو اعتراض کیوں ہے نبی دے یار تے اونے جنہاں نے نبی پاک دے قدماں نو اپنے سینے دے اوپر لگایا ہے اور نبی دے قدم مبارک کو ہوندے نے اے پتھر تے لگ جان اس پتھر نو جگہ رب بیت اللہ دے قریب دے دیندا ہے وہ مقام ابراہیم بن جاندہ ہے مقام ابراہیم دا خاصہ کیا ہے اس پتھر دے اوپر صرف میرے ابراہیم علیہ السلام دے دو قدم لگے نے نبی دے قدم اگر پتھر تے لگ جان انہوں جگہ بیت اللہ دے قریب مل دیئے اے ہجرت دی رات ہے نبی پاک غارے سور پہ چڑھ دے نے غارے سور تے چڑھ دے میرے صدیق دے کندیاں تے نبی پاک سوار ہو گئے جدو نبی پاک سوار ہو گئے قدم سینے تے آ گئے نے
میرے صدیق دے سینے تے قدم لگن انہوں جگہ کتھے مل دیئے ماں بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ نبی دے یار نو جگہ جنت دے اندر ملی ہے کون نے میرے نبی دے یار والذین معہ ہر وقت نبی دے نال نے ہر ویلے نبی دے نال نے ہر ٹائم نبی دے نال نے صبح بھی نال نے اے رات بھی نال نے ہنیرے اچ بھی نال نے اے سفرات تے نال اے حضرات تے نال کون نبی پاک دے یار نے پیارے ہو دو ہی سفر میرے نبی دے مشہور نے توجہ کیجئے آواز آ رہی ہے نا توجہ کیجئے نبی پاک دے دو ہی سفر مشہور نے ایک سفر معراج ہے جو معراج دی رات کیتا گیا ہے وہ دو بھی سواری آئی ہے تے براق جنت دے وچوں آیا ہے دوجا سفر میرے نبی دا مشہور ہے ہجرت دا اس رات بھی سواری آئی ہے تے صدیق جنت چوں آیا ہے صدیق کتھوں آیا ہے صدیق کی تو ڈر ڈر کے بول دے ہو صدیق کتھوں آیا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اوتھے ہی بندے دی قبر مبارک بن دی ہے جتھوں دی مٹی دا خمیر اٹھایا جائے میرے نبی دی قبر مبارک بھی جنت میرے صدیق دی قبر مبارک بھی جنت پھر میں اپنے دعوے دے اندر سچا ہویا ماں بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ میرا ابو بکر بھی جنت دے وچوں آیا ہے جیڑا آیا ہی جنت دے وچوں ہے جیڑا بسیرا ہی جنت ہے وہ جنت جے دی بیٹی دی جگیر ہے او دیتے ہی تیرے ایمان دی اخیر ہے اس دے اوپر یہ اعتراض کرنا ہے جنت جے دی بیٹی دی جگیر ہے دنیا دے اندر لائیے کوئی ایسی بیٹی سامنے لائیے جے دی رہائش جنت ہوئے جے دا رہنا دنیا چ جنت ہوئے جے دا کر دنیا چ جنت ہوئے جیدہ مکان دنیا چ جنت ہوئے وہ ایک خاتون ہے جیدہ نام ہے اما عائشہ صدیقہ کی نام ہے تکبیر عظمت صحابہ عظمت صدیق اکبر شان امی عائشہ صدیقہ نعرہ تکبیر کون امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ اوے ابو بکر صدیق دی بیٹی صدیقہ ہے اے صدیقہ دی رہائش جنت اے دا رہنا جنت اے دا سونا جنت اے دا بیٹھنا جنت اے دی جاگیر جنت اے دا روزہ جنت اے دا کمرہ جنت اے دا حجرہ جنت ہے اے صدیق دی بیٹی صدیق ہے تیری زبان کھولن دے نال اے دا ایمان گھٹ نہیں ہو سکتا تیری زبان کھولن دے نال اے دے ایمان چ کوئی کمی آ سکتی بندہ حلالی ہوئے تے صحابی دے منصب نو جان دے جیڑا حلالی نہیں ہو شرف صحابی نو جان دا او منصب صحابی نو سمجھ دا او جیڑا حلالی نہیں جیدہ باپ ایک نہیں جیدی ماں ایک نہیں او صحابی اس دا منصب نو سمجھ سکدا او ڈر ڈر کے بول دے ہو او سمجھ سکدا گج کے بولو سمجھ سکدے جو ماں عائشہ صدیقہ دا منکر ہے او حلالی ہو سکدے وہ جیدی جگیر جنت ہے اس ماں دے ایمان چ کوئی شک ہو سکتا ہے والذین معہ اشداء علی الکفار اے کافراں واسطے بڑے سخت نے کافراں واسطے بڑے سخت نے کون سخت ہے میرا عمر رضی اللہ تعالیٰ عنہ میں تینوں چنگ لے جاواں آج بھی بازار دے اندر بابے عمر لکھیا ہوئے ہے عمر دا منکر نیچوں گزردا شیطان تھلوں لنگدا عمر دا دشمن تھلوں تسی ڈر دے کیوں میں کسے دا نام لے رہے ہیں جیڑا عمر دا منکر ہے جیڑا میرے عمر دا گستاخ ہے جیڑا میرے عمر دا باغی ہے جیڑا میرے عمر دے ایمان نو نہیں مندا میں ڈنڈکے دی چوٹ کواں گا علا وجل بصیرت کواں گا باواز منبر کواں گا اسی او دے ایمان نو من دے او دی حیثیت نو من دے او دے کردار نو من دے او دے اخلاق نو من دے او دے ایمان نو من دے او دے حلالی ہو نو من دے او جیڑا عمر دا منکر ہے او اسلام والا ہو سکدا اشداء علی الکفار کافراں واسطے بڑا سخت ہے میرا عمر کیویں جنگ ہوئی ہے معاویہ بن ابی سفیان رضی اللہ تعالیٰ عنہ نے بدلہ لیا ہے میرے عثمان دا قصاص لیا ہے میرے عثمان دے دشمناں نو ناکو چنے چبوائے نے اے عبداللہ بن سبا دی نجاست دیاں گردنا تن تو جدا کرنے والا میرا معاویہ بن ابی سفیان ہے وہ مینوں
مینوں پتہ ہے میرے معاویہ تو لوگاں نو تکلیف کیوں ہے، میرے عمر تو لوگاں نو تکلیف کیوں ہے، میرے معاویہ نے میرے عثمان دا قصاص لیا ہے، عثمان او با برکت ذات ہے، عثمان او با حیا ہے، عثمان او غیرت مند ہے، عثمان او اعلیٰ اور نرالا میرے نبی دا یار ہے، عثمان او اعلیٰ صحابی رسول ہے، نہ حتے 1400 صحابہ، نہ حتے 1400 مسلمان، نہ حتے 1400 مومن جنہاں کل تلوارہ بھی کوئی نہیں، دو چادرہ حرام دیا بن کے حدیبیہ دے مقام تے میرے نبی نے بیعت لئیے کہ نہیں، 1400 صحابہ نہ حتیٰ تو بیعت لئیے کہ نہیں، عثمان دے قصاص واسطے نبی پاک تیار ہوئے نے کہ نہیں۔ اور میں نو پتہ ہے معاویہ دی دلیری تو لوگ کیوں چھلتے نے، کہندے نے جی معاویہ دے نام دا مطلب ٹھیک نہیں، معاویہ دے نام دا مطلب ٹھیک نہیں۔ مسلک بریلوی دے ایک مولانا نے حافظ آباد دے انہوں نے گل کیتی ہے، اے انہوں دی گل ہے میری نہیں، انہوں دی گل ہے، وہ سٹیج تے گل کر رہے سن، انہوں نے کہا معاویہ دے نام دا مطلب میں تو انہوں سمجھاواں تہاڈی زبان چوں، انہوں نے کہا جی سمجھاؤ، انہوں نے کہا معاویہ دے نام دا مطلب ستارہ ہے، جدوں وہ ستارہ آسمان تے ہوندا ہے نا تے زمین دے کتے منہ تانوں کر کے پونک دے نے، معاویہ وال موک زمین دے کتے پونک دے نے، کتے پونک دے نے۔ یہ مشترکہ جلسہ سی جے دے اندر انہاں گل کی تھی، انہاں کہا جیڑا معاویہ ستارے وال منہ کر کے پونکے، جنوں کتے پونکن نہ اتا منہ کر کے، او دا نام کی ہے، او دا نام کی ہے، جنوں پہنچ نہ سکن تے پونکن او دا نام کی ہے، جے دی عزت نہ کٹا سکن تے اپنی زبانہ دراز کرن او دا نام کی ہے، جے دے ایمان نو نہ پہنچ سکن تے للکارن دی کوشش کرن او دا نام کی ہے۔ معاویہ بن ابی سفیان رضی اللہ تعالیٰ عنہ کافران نو نہ کو چنے چبوائے نے میرے معاویہ نے، انہاں دیاں نسلاں مکا دیتیاں میرے معاویہ نے، لے آئیے دائرہ اسلام دے اندر ایسا حکمران پیش کیجئے، تسی بات کرتے ہو نا میرے علی رضی اللہ تعالیٰ عنہ دی 5 سالہ دور خلافت ہے، ایک علاقہ فتح ہویا تو سامنے لائیے، ایک خطہ فتح ہویا تو سامنے لائیے، میرا علی حیدر قرار ہے، میرے علی دی شجاعت بڑی ہے، فاتح خیبر میرا علی ہے، میرا علی ورگا مجاہد کوئی نہیں، پر سنو معاویہ بن ابی سفیان کون ہے، معاویہ کون امیر المومنین ہے، معاویہ ساڑی اکھا دا تارا ہے، معاویہ ساڑے سینے دا چین ہے، معاویہ ساڑا فخر ہے، معاویہ ساڑا مان ہے، معاویہ دا ایمان ساڑے واسطے میں آ رہے، معاویہ رائے حق دا مسافر ہے، معاویہ جنت دا شہزادہ ہے، معاویہ امیر المومنین ہے، معاویہ خال المسلمین ہے، معاویہ حیا دا نام ہے، معاویہ خیرت دا نام ہے، معاویہ وفا دا نام ہے، معاویہ مومن دا نام ہے، معاویہ اسلام دا نام ہے، میں کہاں معاویہ صحابی رسول دا نام ہے۔ کون امیر معاویہ بن ابی سفیان جنہیں 64,65,000 مربع میل تے اسلام دا پرچم لہرایا ہے، قاتلین حسین قاتلین عثمان نو نہ کیوں چنے چبوائے نے، قاتلین عثمان دیاں گردنہ تن تو جدا کیتیاں، صحابہ دا بغض رکھن والے آنو قضا کلا کما کیتا ہے میرے معاویہ نو۔ سنیے میرا پیغام سنیے، اہل حدیث یوتھ فورس دے خادم دا پیغام نوٹ کر کے لے جائیے، منکرین حسین ہوئے، منکرین معاویہ ہوئے، منکرین صدیق ہوئے، منکرین عمر ہوئے، منکرین عثمان ہوئے، منکرین عشرہ مبشرہ ہوئے، منکرین صلح حدیبیہ ہوئے، منکرین بدر والے صحابہ دا ہوئے، اسی ایسے منکر دا کدی بھی ساتھ نہیں دے آنگے، او دے ایمان نو نہیں بنناں گے، او دے ایمان نو تسلیم نہیں کران گے۔ اگر مومن کہلانا چاہتے ہو، اگر مومن بننا چاہتے ہو، اگر ایمان تسلیم کروانا چاہتے ہو، آؤ ایمان لے آؤ جویں سردار ابو سفیان لے کے آیا، ایمان لے آؤ جویں امیر معاویہ لے کے آیا، ایمان لے آؤ جویں میرے نبی دا بلال لے کے آیا، ایمان لے آؤ جویں خبیب لے کے آیا، ایمان لے آؤ جویں دا قرآن کہہ رہے ہیں رضی اللہ عنہم و رضوا عنہ
اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون۔ کون نے نبی دے یار شاگردی جھنانے پیارے دکھی تھی عمر ساری اندر نظارے تے بیتی نظارے تے بیتی اشارے تے بیتی نبی جی دے سونے دیوارے تے بیتی نبی دیاں فوجاں کے تاران دے ساتھی او لیلان دے ساتھی نہاران دے ساتھی قبر حضر اونے مزاران دے ساتھی برا کہنا اونا نو ہے ظلم پارا نبی جی دا دل ہوں دا جے پارا پارا۔ کون نے نبی دے یار اولئک هم الراشدون اولئک هم المفلحون اولئک هم المتقون اولئک هم الوارثون الذین یرثون الفردوس هم فیہا خالدون۔ کون نے نبی دے صحابہ العابدون الحامدون السائحون الراکعون الساجدون۔ کون نے نبی دے صحابہ لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا۔ سنو خاکی دے باسیو یزدانی تے ٹر گئے یزدانی نے تے نہیں اوڑا پر یزدانی دے خادمہ دا پیغام نوٹ کر کے لے جاؤ۔ وہ مشن نہیں گیا اگر میرا یزدانی ٹر گئے مشن نہیں گیا اگر میرا علامہ ٹر گئے مشن نہیں گیا اگر میرا ابراہیم ٹر گئے مشن نہیں گیا اگر میرا عمر سری ٹر گئے مشن نہیں گیا میرا ظہیر ٹر گئے مشن نہیں گیا میرا غزنوی ٹر گئے مشن نہیں گیا لکھوی ٹر گئے مشن نہیں گیا۔ اے مارچ دا مہینہ پیغام دے رہے ہیں میری قیادت اور قیادت ہے اہل الحدیث دی امارت وہ امارت ہے جنہاں نے سینے گستاخ صحابہ دے ظلم دے سامنے پیش کر کے دنیا نو دس دیتا ہے۔ نبی دے صحابہ دے غلام کٹ سکتے نے مر سکتے نے پر گستاخاں نے صحابہ نال پہ سکتے گستاخاں نے صحابہ دے ایمان نو تسلیم کر سکتے۔ جالے صاف کر لو دماغا چو اور انشاءاللہ علامہ یزدانی دے روحانی فرزند زندہ نے پورے شہر دے اندر اور اس علاقے دے فضاوانو مخاطب کر کے پیغام دے آگا جو ہوئے سو ہوئے آئندہ گستاخ صحابہ دی اسی جسارت برداشت نہیں کرانگے۔ انہاں دی بد کلامی بد زبانی بے غیرتی اور بے حیائی نو برداشت نہیں کرنگے۔ صدیق دے روحانی بیٹے برداشت کرنگے اسی عدالت دا بوا کھٹکھٹاواں گے حکمراناں نو پیغام دیاں گے کہ منکرین صحابہ دا ناطقہ بد کیتا جائے۔ گستاخانے صحابہ نو کوئی حق نہیں اور نبی دے یاراں دے اوپر اپنے تبرہ کر سکدے ساڑھے ہندیاں کر سکدے۔ اللہ دے کلو دعا ہے مولا جدو تک زندہ رکھے اسلام تے رکھے موت آئے تو شان والی ایمان والی وآخر دعوانا الحمدللہ رب۔ دعوت خطاب دیتا ہوں خطیب اسلام فاضل نوجوان حضرت مولانا حافظ عصمت اللہ صاحب متعلم جامع امام بخاری سرگودا۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انا نحن نزلنا الذکر وانا لہ لحافظون۔ تورات زبور انجیل بھی ہے تورات زبور انجیل بھی ہے پر وکھرا شان قرآن دا ہے۔ اللہ خود چایا ذمہ حفاظتاں دا اے فیصلہ رب رحمان دا ہے۔
واجب الاحترام سامعین محترم، ہر قسم کی حمد و ثنا اللہ وحدہ لا شریک کی ذات کے لیے، درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کی ذات اقدس پہ ہوں۔ ساؤنڈ والے بھائی سے گزارش ہے کہ آواز کھول دیں، ایکو بالکل بند کر دیں، آواز تھوڑی سی کھول دیں۔ واجب الاحترام سامعین محترم، چند منٹوں میں اپنی بات کو مکمل کر کے اجازت چاہوں گا کہ قرآن کریم وہ عظیم کتاب ہے کہ جس کے متعلق کائنات کے شہنشاہ نے اعلان فرما دیا کہ انا نحن نزلنا الذکر و انا لہ لحافظون، کہ قرآن وہ کتاب ہے کہ جس کو نازل بھی ہم نے کیا، اتارا بھی ہم نے۔ کتاب تورات بھی آسمان سے آئی تھی، زبور بھی آسمان سے آئی تھی، انجیل بھی آسمان سے آئی تھی۔ اللہ نے تورات کی حفاظت کا ذمہ نہیں لیا، زبور کی حفاظت کا ذمہ نہیں لیا، انجیل کی حفاظت کا ذمہ نہیں لیا، قرآن کی حفاظت کا ذمہ لیا، اس لیے کہ تورات کتاب ہے جناب موسیٰ علیہ السلام کی سیرت اور زندگی نہیں، زبور کتاب ہے جناب داؤد علیہ السلام کی سیرت اور زندگی نہیں، انجیل کتاب ہے جناب عیسیٰ علیہ السلام کی سیرت اور زندگی۔ فرمایا نہیں، قرآن کتاب خدا بھی ہے، کلام خدا بھی ہے اور سیرت مصطفیٰ بھی ہے علیہ السلام۔ اس لیے کائنات کے شہنشاہ نے قرآن کی حفاظت کا ذمہ لیا اور اپنے ہی قرآن میں اعلان فرما دیا کہ انا نحن نزلنا الذکر، کہ اس قرآن کو اتارا بھی ہم نے ہے، وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ، اور اس کی حفاظت کی ذمہ داری بھی ہماری ہی ہے۔ اتنی عظیم کتاب، اتنی بلند و بالا کتاب، اس کے باوجود میں پوچھتا ہوں عیسائیوں، why you hate قرآن؟ ظالموں تمہیں قرآن سے کیوں نفرت ہے؟ یہودیوں تم قرآن سے کیوں نفرت کرتے ہو؟ قرآن کو کیوں جلاتے ہو؟ اگر جلانا ہی تھا تو ان اوراق کو جلاتے جن اوراق میں انبیاء کرام کی گستاخیاں موجود ہے، اور وہ اوراق کبھی بائبل کے اوراق ہے، کبھی تورات کے تحریف شدہ اوراق ہے، کبھی زبور کے تحریف شدہ اوراق ہے، جن اوراق میں تحریف کی گئی حقیقت میں اللہ کی طرف سے نازل شدہ نہیں، بلکہ انہی ظالموں کے لکھے ہوئے اور بنائے ہوئے اوراق ہے، جن اوراق میں تحریفیں کر کے اللہ کی طرف منسوب کر کے ان ظالموں نے تورات کے اندر تحریفیں کی، زبور کے اندر تحریفیں کی، انجیل کے اندر تحریفیں کی۔ ان تحریف شدہ مواد کے اندر اللہ تبارک و تعالیٰ کے انبیاء کرام پر الزامات اور بہتان لگائے گئے۔ جناب نوح علیہ السلام کو ان ظالموں نے شرابی لکھا، جناب لوط علیہ السلام کی طرف اپنی بیٹیوں کی طرف بدکاری کی نسبتیں کر دی۔ جناب داؤد علیہ السلام ان کے متعلق کہ انہوں نے کسی فوجی کی بیوی کو دیکھ لیا، فوجی کو آگے سرحدوں پر بھیج کر کے اس عورت سے نکاح کر لیا۔ یہ تمام بیان کرتی ہے وہ تحریف شدہ بائبل، وہ تحریف شدہ زبور، وہ تحریف شدہ انجیل جن کو تم اپنے ناول خانوں میں پڑھتے ہو۔ اگر جلاتے ہو تو ان اوراق کو جلاؤ جن اوراق میں انبیاء کرام کی گستاخیاں موجود ہے، جلاتے ہو تو ان اوراق کو جلاؤ جن اوراق میں معاذ اللہ انبیاء کرام کی طرف زنا کی نسبتیں موجود ہے، جلاتے ہو ان اوراق کو جلاؤ جن اوراق میں انبیاء کرام کا شراب کا پینا تم نے منسوب کر دیا، جلاتے ہو تو ان اوراق کو جلاؤ جن اوراق میں انبیاء کرام کا
किसी फौजी की बीवी पर फरेब का होना तुमने लिख दिया। जालिमो, व्हाई यू बर्न होली कुरान, कुरान ही क्यों जलाते हो, कुरान ही क्यों जलाते हो। कुरान वो अजीम किताब है, कुरान वो मुकद्दस किताब है। कुरान तो अंबिया कराम का तकद्दुस बयान करता है, कुरान अंबिया कराम की पाकीज़गी बयान करता है। कुरान जनाबे मूसा का कलीमुल्लाह होना बयान करता है, जनाबे ईसा अलैहिस्सलाम का रूहुल्लाह होना बयान करता है। जनाबे दाऊद अलैहिस्सलाम के मुतल्लिक वो अपने रब की तरफ रुजू करने वाले इंसान थे। कुरान जनाबे इब्राहीम की खलीली बयान करता है। कुरान जनाबे इब्राहीम अलैहिस्सलाम की मदद सनाई बयान करता है और कहता है इन्ना इब्राहीम कानितन लिल्लाहि हनीफा, कि अकेले जनाब इब्राहीम अलैहिस्सलाम अपने रब की तौहीद की खातिर गैरत रखने वाले इंसान थे। कुरान तो अंबिया कराम की फजीलत बयान करता है। मिलकर बोलो, कुरान अंबिया कराम की फजीलत बयान करता है, उनकी शान बयान करता है, उनका मकाम बयान करता है। खाकी लखी के शहीनों, इर्द गिर्द से आने वालों, अहबाब ज़ी वक़ार, तहरीक इंसानियत में ऐसा दौर कभी नहीं आया कि अल्लाह तबारक व तआला के कुरान को वक्फे वक्फे से नजर आतिश किया जाता हो और उम्मत मुस्लिमा इसके मुकाबले में खामोश तमाशाई बनी रहे। उम्मत मुस्लिमा पर तारीख़ इंसानियत में ऐसा वक्त कभी नहीं आया कि हज़रत रसूलुल्लाह की नमूस पर हमला होता हो, हज़रत रसूलुल्लाह की ज़ात अक़दस पर शब्बो शितम किया जाता हो और उम्मत फिर भी खामोश तमाशाई की हैसियत से जिंदा मौजूद हो। और मुसलमान हुक्मरान आज मईशत और तिजारत को इस कदर तरजीह देते हैं, इस कदर अहमियत देते हैं कि उनकी गैरत जो है कुरान की हुर्मत के हवाले से और हज़रत रसूलुल्लाह की नमूस के हवाले से बिल्कुल सो चुकी है, मर चुकी है। और अल्लामा इकबाल ने ऐसे बेगैरत और बेज़मीर तर्जमानों के हवाले से एक बात कही थी कि ऐ तायरे लाहूती, ऐ तायरे लाहूती, उस रिज़्क़ से मौत अच्छी जिस रिज़्क़ से आती हो परवाज़ में कोताही। वाजिबुल एहतराम साथियों, आज हमारी प्रॉपर्टी लेन देन ने हमें इस हद तक बुज़दिल बना दिया है कि जब भी कभी हज़रत रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम की ज़ात पर हमला होता है, अल्लाह तबारक व तआला के कुरान पर, आप अल्लाह रब्बुल आलमीन के कुरान की तौहीन की जाती है, तो सब्र की तलकीन करने वाले, होशमंदी की तलकीन करने वाले, बकाए बहमी की तलकीन करने वाले मुसलमान रहनुमा मैदान अमल में उतर आते हैं। हज़रात ग्रामी कदर अल्लाह तबारक व तआला के फजल व करम से मुसलमान मजहबी रहनुमा होशमंद भी है, अक्लमंद भी है और बाशऊर भी है। अल्लाह के फजल व करम से हमें इस बात का अच्छी तरह पता है कि बकाए बाहिमी के तकाजे क्या है। हमने कभी किसी अक़लियत के खिलाफ जारहियत की बात नहीं की, हमने कभी किसी इबादत खाने को गिराने की बात नहीं की, हमने कभी किसी मकतबा फिक्र या नुक्ता नजर रखने वाले लोगों के खिलाफ तशद्दुद के पन्नों को नहीं उभारा। हज़रात ग्रामी कदर, अलबत्ता हमारा ये हक बनता है कि किताबुल्लाह की नमूस के हवाले से, हज़रत रसूलुल्लाह की नमूस के हवाले से जो किताब व सुन्नत की तालीमात है, इसको पूरी दुनिया में उजागर कर दिया जाए, पूरे आलम में फैला दिया जाए और इस बात का पैगाम दिया जाए कि जो भी हज़रत रसूलुल्लाह की नमूस पर हमला आवर होने की कोशिश करेगा या अल्लाह तबारक व तआला के कुरान पर तौहीन करने की कोशिश करेगा, इंशाअल्लाह ऐसे बदबख्तों को तख्ता दार पर लटकवा कर छोड़ेंगे।
انشاءاللہ ایسے بدبختوں کو پھانسی کے پھندے تک پہنچا کر چھوڑیں گے، اور مسلمان حکمرانوں سے اس بات کا مطالبہ کرتے ہیں کہ جناب صلاح الدین ایوبی کے طرز عمل کو دہرانے کی ضرورت ہے، محمد بن قاسم کی یلغار کی ضرورت ہے، طارق بن زیاد کی لپک کی ضرورت ہے، یوسف بن کاشفین کی تڑپ کی ضرورت ہے، حضرت حیدر علی کے ولولہ جہاد کی ضرورت ہے، اور علامہ شہید کے جوش خطابت کی ضرورت ہے۔ انشاءاللہ جب تک زندہ رہیں گے قرآن کی توہین کرنے والوں، حضرت رسول اللہ کی ناموس پر حملہ کرنے والوں کا مقابلہ کرتے رہیں گے۔ انشاءاللہ ان بدبختوں کو ان کے انجام تک پہنچاتے رہیں گے، ان ظالموں کو تختہ دار پر لٹکواتے رہیں گے۔ انشاءاللہ اب ٹوٹ گریں گی زنجیریں، انشاءاللہ اب ٹوٹ گریں گی زنجیریں، زندانوں کی خیر نہیں، یہ دریا جھوم اٹھے ہیں، دن کونے سے نہ ٹالے جائیں گے۔ آخر ہدا ون ان الحمدللہ رب العالمین۔